السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہووگے۔ اچھا جی، ماشاءاللہ اک ہور سٹوڈنٹ پاس ہوئے نیں۔ سیف اللہ بھائی نے زیرو غلطی نال ای نا اپنی تھیوری پاس کیتی جی۔ تہانوں بہت بہت مبارک ہووے۔ اور جیہڑے سٹوڈنٹ نے تھیوری پاس کر لئی اے، اوہ میرے واٹس ایپ نمبر تے اپنا PDF send کر دیو تاکہ دوسرے دوستاں نال وی شیئر ہووے۔ اور تے اس چیز واسطے معذرت کہ ریپلائی کافی دن ہو گئے نیں، 4-5 دن ہو گئے، ریپلائی نہیں کر سکیا۔ تھوڑی طبیعت دسیا سی کہ نہیں فریش، اس واسطے۔ تے باقی جی جیہڑے سٹوڈنٹ تیاری کردے ہو پئے یا جیہڑے نویں سٹوڈنٹ ہوندے ہو، اوہناں واسطے کہ کورس چینج کوئی نہیں ہویا، ایہی کورس جیہڑا تہانوں نظر آ رہیا۔ تے ایہدے وچوں ہی ایگزام ہونا اے۔ جتنے وی سٹوڈنٹ پاس ہو رہے نیں، اوہ ایتھوں ہی پڑھ کے پاس ہو رہے نیں۔ اس واسطے اس چیز توں پریشان نہیں ہونا کہ کورس چینج ہو گیا اے یا اسی ایتھوں پڑھنے آں، ساڈی تیاری ہوندی اے یا نہیں ہوندی۔ ٹھیک اے، کمپلیٹ ایہی کورس اے۔ ایپلیکیشن ویب تے گوگل توں ڈاؤن لوڈ ہو جائے گی اینڈرائیڈ فون دے وچ، اور اگر تہاڈے کول آئی فون اے تاں فیر تسی آن لائن پڑھ سکدے ہو۔ ٹھیک اے جی۔ چلو جی، پہلا سوال ویکھ لینے آں۔ پنل تساں ویکھ لئی اے جی، ایہدا مطلب ایہہ وے کہ چڑھائی والی سڑک اے، اور اگر تہاڈے اگے ٹرک چل رہیا، کوئی سامان لے گڈی جا رہی اے، تے اس توں فاصلہ رکھنا اے کیونکہ سامان پچھاں ڈگ سکدا اے۔ Il pannello integrativo raffigurato، تہاڈی پنیلو دکھائی گئی اے، indica، دس رہی اے، di circolare ad una velocità prudenziale، بھئی پرودینسیالے سپیڈ تے چلنا، جیہڑی مطلب ایسی سپیڈ جیہڑے نال کوئی خطرہ نہ بنے، per evitare incidenti، accident توں بچنے دے لئی، con gli autocarri، اوہناں ٹرکاں دے نال، che potrebbero stare davanti، جیہڑے اگے ہو سکدے نیں۔ ویرو جی۔ اچھا جی، ایہدے وچ potrebbero آیا اے، sempre vero، اک فالسو ہوندا اے، ٹھیک اے، اوہ فالسو پچھ لینا اے کمنٹ دے وچ۔ دوسرا، chi guida un veicolo، جیہڑا اک گڈی چلاندا اے، anche se ad elevate prestazioni، بھاویں بڑی اچھی کارکردگی نال چلاندا اے، بڑے اچھے طریقے نال چلاندا اے، non deve comunque superare، کہندا اے اوہ فیر وی نہ ودھے، i limiti di velocità، جیہڑی سپیڈ لمٹ، previsti dalla legge، جیہڑی سپیڈ لمٹ لیجے وچ دتی گئی اے، قانون دے وچ دتی گئی اے، کہندا اوہدے توں نہ ودھے۔ ویرو جی۔ اچھا، جیہڑا لیجے آیا اے، سوال دے اینڈ تے آوے تے ویرو اے، سوال دے وچ کدھرے آ جاوے تے فالسو اے۔ ایتھے ویکھو، سوال ایہدے اتے ختم ہو رہیا اے، ایہہ سوال ویرو اے۔ تیسرا، la fermata è vietata، کہندا فیرماتا منع وے، limitatamente alle ore di esercizio، ore di esercizio وچ مطلب جدوں اوتھے کم چل رہیا اے، in corrispondenza اتے dei distributori di carburante، petrol pump دے۔ فالسو جی، فیرماتا منع کوئی نہیں۔ اچھا جی، ore di esercizio دے کی مطلب اے؟ بھئی جدوں اوتھے پٹرول پمپ دے اتے کم کر رہے نیں، مطلب تیل وغیرہ پا کے دے رہے نیں، اوہدا مطلب ایہہ وے، ٹھیک اے۔ سوستا منع ہوندا اے اس ٹائم وچ، فیرماتا منع نہیں ہوندا، فیرماتا کر سکدے ہو۔ چوتھا، le cinture di sicurezza، جیہڑے بیلٹ نیں، vanno agganciate، کہندے نیں اوہنوں بنھنا اے، solo، صرف، se si circola a velocità uguale، جے تسی برابر سپیڈ تے چلدے ہو، o superiore a 30 chilometri all'ora، یا 30 توں زیادہ سپیڈ تے چلدے ہو، تے کہندا صرف بیلٹ تاں بنھنے نیں۔ فالسو۔ 5 number, lo stato di shock si manifesta، کہندا جیہڑا شاک لگدا اے، ایہدا پتہ لگدا اے، con presenza di brividi، بریویدی ہوندی، جس طرح کمنی لگدی اے، pelle molto pallida، جسم جیہڑا اوہ پالیدا ہو جاندا اے، پیلا ہو جاندا اے، e sudorazione fredda alla fronte، تے ٹھنڈا پسینہ ہوندا اے متھے تے۔ ویرو۔ 6 نمبر جی، doppia curva pericolosa آ گیا۔ Il segnale raffigurato preannuncia، جیہڑا نشان دکھایا گیا اے، دس رہیا اے، un tratto di strada، اک سڑک دا حصہ، deformata، خراب اے۔ فالسو۔ 7 نمبر، نشان دا کی مطلب اے جی؟ کوئی وی ٹرک جیہدا وزن 3.5 ٹن توں زیادہ اے، اوہ اوورٹیک نہیں کر سکدا۔ In presenza del segnale raffigurato، نشان دکھایا گیا، دی موجودگی وچ، un autocarro، اک ٹرک، di massa pieno carico pari a 3 tonnellate، اوہدا وزن اے 3 ٹن دے پاری اے، برابر اے، non può effettuare manovra di sorpasso، کہندا اوورٹیک نہیں کر سکدا۔ فالسو جی، ایہہ پابندی جنہاں دا وزن 3.5 ٹن توں زیادہ ہووے، اوہناں واسطے وے، 3 ٹن والیاں واسطے نہیں۔ ہاں، اگر 3 ٹن دا ٹرک اے تے اوہ وی کر سکدا اے، جیہدا وزن سپیریور ہووے دا، 3.5 ٹن توں زیادہ ہووے دا، اوہ نہیں کر سکدا۔ 8 نمبر نشان تساں ویکھ لیا جی، بالکل ای آسان اے جیہڑا اے نشان اے، سمجھ آ جاندی اے ویکھ کے۔ La corsia B rappresentata in figura، جیہڑا B کورسیا دکھایا گیا تصویر دے وچ، consente al conducente، driver نوں اجازت دیندا اے، di svoltare، مڑنے دی، e di proseguire dritto، تے سدھیاں جانے دی۔ فالسو جی، کسے وی کورسیا وچوں تسی سدھیاں نہیں جا سکدے۔ 9 number, in vicinanza di un passaggio a livello، کہندا اے پھاٹک دے نزدیک، si trovano، I pannelli distanziametrici، کہندے جیہڑیاں پنیلیاں نیں distanziametrici، جیہڑیاں فاصلہ دسدیاں نیں، اوہ تہانوں ملن گیاں، vero جی۔ 10 نمبر، اچھا جی، ایہہ جیہڑا نشان اے، ایہہ وی تقریباً ایزامے وچ آؤندا اے۔ تے میں سمجھنا خوش قسمتی اے، ایس نشان دے نال سوال آؤندا اے کیونکہ انتہائی آسان اے۔ Il segnale raffigurato indica، جیہڑا نشان دکھایا گیا دس رہیا اے che ci si può fermare، بئی اسی رک سکنے آں، sulla sinistra della strada، سڑک دے کھبے، falso جی، ایس نشان دا ایہہ مطلب نہیں۔ 11 نمبر، اچھا جی، ایہہ جیہڑا اشارہ وے، ایہہ جیہڑیاں گڈیاں پبلک ٹرانسپورٹ واسطے نیں، اوہناں واسطے وے، ٹھیک اے۔ تے اتے والی verde light اے، تھلے والی، سوری، اتے والی rosso light اے، تھلے والی verde وے تے سینٹر والی اگے giallo نظر پئی آندی اے۔ حساب اوہی اے، صرف تھوڑا ڈیزائن ایہدا چینج نقشے دا، اشارے دا۔ Il semaforo in figura، جیہڑا اشارہ تصویر دے وچ، consente ai veicoli di trasporto pubblico، کہندا اے اوہناں گڈیاں نوں اجازت دیندا اے جیہڑیاں پبلک ٹرانسپورٹ واسطے نیں، di persone، بندیاں دی، di proseguire، جانے دی، کہندا اے جانے دی اجازت دیندا اے، quando in basso è accesa la barra bianca، جدوں تھلے والا بارا پٹی کہندا اے اوہ آن اے تے جانے دی اجازت دیندا اے۔ Vero جی، تھلے والا اشارہ verde light دے برابر اے تے جدوں ایہہ آن اے تے اودوں ایہہ والیاں گڈیاں جا سکدیاں نیں۔ 12 نمبر، in un centro abitato، آبادی دے وچ، شہر پنڈ دے وچ، se si vede un pallone، اگر اک بال ویکھدے او، rotolare sulla carreggiata، کریجاتے دے اتے رڑھدیاں ہویاں، non occorre rallentare، کہندا اے سلو ہونا ضروری نہیں، per evitare di essere tamponamenti، ٹکر توں بچنے دے لئی، dal veicolo، اس گڈی توں، che segue، جیہڑی ساڈے پچھے چل رہی اے۔ Falso جی، اگر سڑک دے اتے اک بال، گیند آ جاندا رڑھدیاں ہویاں تے فیر سلو ہونا اے، ٹھیک اے، تے اگر ضرورت پیندی تے رکنا وی اے۔ 13 نمبر، quando si vuole cambiare corsia، جدوں corsia change کرنا چاہندے او، bisogna controllare، کہندا چیک کرنا اے، che sulla corsia che si vuole occupare، بئی اس corsia اتے جیہدے اتے تسی جانا چاہندے او، non stiano arrivando altri veicoli، بئی دوسریاں گڈیاں تے نہیں آؤندیاں پیاں۔ Vero جی، اس چیز نوں چیک کر لینا اے۔ 14 نمبر، il conducente di un autoveicolo، کہندا جیہڑا گڈی the driver اے، che non abbia potuto evitare، جیہڑا بچا نہیں سکیا، lo spargimento، بکھرنے توں، di materie pericolose، جیہڑا کوئی خطرناک سامان سی، کہندا اوہ سامان نوں بکھرنے توں بچا نہیں سکیا، può evitare di presegnalare la zona، کہندا اوہ زونے دی نشاندہی کرنے توں بچ سکدا اے، con il segnale mobile di pericolo، جیہڑا ٹرائینگل نشان دے نال کرنی ہوندی اے، مطلب جیہڑا پچھے جا کے ٹرائینگل نشان رکھنا اے، بئی اوہ نہ رکھے، اس چیز توں بچ سکدا اے۔ Se esegue segnali sonori، اگر بول کے اشارے کردا اے، per allontanare gli altri veicoli، دوسریاں گڈیاں نوں دور کرنے واسطے۔ Falso جی۔ زونے نوں presegnalare کرنا اے، اوہدی نشاندہی کرنی اے۔ Presegnalare دا مطلب بئی پچھے جا کے اوہ نشان تساں رکھنا ہی رکھنا اے، ٹھیک اے۔ 15 number, il titolare di patente di categoria A2، کہندا جیہدے کول A2 category دا لائسنس اے، può condurre anche le macchine agricole، اوہ کھیتی باڑی والیاں گڈیاں وی چلا سکدا اے، che rientrano nei limiti di sagoma، جیہڑیاں اس لمٹ دے وچ آؤندیاں نیں سائز باڈی دی، e di massa، تے وزن دی، dei motoveicoli، جیہڑا سائز تے وزن motoveicoli دا ہوندا اے۔ Vero جی، چلا سکدے او ایہدے نال۔ تے لو جی، اج the part اتھے ختم کرنے آں۔